میچ برابر ضرور رہیا، لیکن بابر اعظم اتے ذمہ داری سیگی، اوہدے اتے پورا اترے نیں، سنچری وی کیتی، نال اذان اویس نے تے شان مسعود دی وی اسیں گل کریے، تنقید دی زد وچ رہندے سیگے، اوہناں دے وی 70 رنز آ گئے نیں۔ کداں ویکھدے او تسیں؟ اوہناں the performance the معیار وی اچھا رہیا ہیگا۔ خاص طور تے اگر گل کیتا جاوے اپنا پاکستان، جیہڑے تسیں ذکر کیتا بابر اعظم دا، کہ بابر اعظم دا ساڈی ساری امیداں دے مطابق ہوندے نیں۔ جی۔ میچ دے وچ اوہناں دا سنچری میں کرنا سمجھدا کہ اک اچھا سائن ہے پاکستانی بیٹنگ واسطے، کیونکہ پاکستان دی بیٹنگ ہے اوہ ایہدی دی حیثیت رکھدے نیں۔ تے یقینی طور تے ایہہ جیہڑا 4 روزہ میچ کھیڈیا، پریکٹس میچ، پاکستانی ٹیم نے کافی اوہناں نوں سکھن دا کجھ موقع ملیا ہوئے گا۔ مین چیزاں ہوندیاں کہ جیہڑی اوتھوں the condition ہے، اوہناں نال تسیں یعنی کہ واقف ہو جانا تے پاکستانی بولر نے وی اچھی بولنگ کیتی ہیگی ہے، خاص طور تے عامر جمال نے اچھی بولنگ کیتی، محمد علی، علی یوسف۔ ہیگا تے اوہناں دی جیہڑی پرفارمنس the معیار ودھ ودھیا رہیا ہیگا۔ ایہہ یقینی طور تے اک اچھی سائن ہیگا پاکستانی ٹیم لئی۔ ٹیسٹ میچ توں پہلے ساڈے بیٹنگ جیہڑے ہے لائن اوہ وی اچھی، اوہناں نے رنز کیتے نیں، بولرز وی اچھا پرفارم کر رہے نیں۔ ایہدے نال ہن ایہناں کول کوئی بہانہ نہیں بچیا کہ سانوں تیاری دا موقع نہیں مل سکیا سی۔ تہانوں پتہ کہ ایتھے وی ایہناں دا پری سیزن کیمپ لگا سی، جتھے فٹنس تے وی بہت زیادہ کم کیتا گیا، سکل ورک تے وی خاص توجہ دتی گئی۔ اس توں بعد ایہہ 4 روزہ میچ وچ ایہناں نوں پورا موقع ملیا۔ ہن ایہناں کول کوئی بہانہ نہیں کہ ساڈے کول، ساڈی پرفارمنس اچھی نہیں ہو سکی، ایہہ وجہ ہیگی سی۔ تے بابر اعظم تے یقینی طور تے بڑی ذمہ داری عائد ہوندی ہے کہ تسیں پرفارم کیتا، پریکٹس میچ وچ پرفارم کیتا۔ اصل ہن ایہدا جنہاں دا، جی، اوہ ریاضی دا جیہڑا پیپر ہیگا نا، اوہ ویسٹ انڈیز نال سیریز ہیگی آ۔ ایتھے ایہناں دا پتہ چلے گا کنے پانی چ آئے نیں ساڈی پوری جیہڑے بیٹرز تے بولرز، کیونکہ ہمیشہ جدوں پاکستانی ٹیم ویسٹ انڈیز آندی ہیگی آ، تاں اوہناں دی ایتھوں the condition ہیگیاں نیں، اوہ کہ بہت زیادہ ایہناں دے حق چ نہیں ہوندیاں نیں۔ تے ہمیشہ ویسٹ انڈیز ٹیم نے اپنی ہوم گراؤنڈ وچ ڈومینیٹ کیتا ہیگا تے جس طرح اج کل اوہناں the form ہیگی آ، میں سمجھدا کہ پاکستان دا یعنی کہ پلہ اینا زیادہ اچھا نہیں ہے، بھاری نہیں کہہ سکدے۔ جی۔ اس جیہڑا ٹیسٹ میچ ایڈوانٹیج ہوئے گا، یقینی طور تے ویسٹ انڈیز نوں ہوئے گا تے اسیں ڈس ایڈوانٹیج نال جاواں گے۔ ساڈی تہانوں پتہ کہ بیٹنگ تے بولنگ دے نال جیہڑا سب ساڈا خامی ہیگی، اوہ ہے فیلڈنگ دی۔ جی۔ تے تہانوں پتہ کہ ٹیسٹ میچ وچ 20 وکٹاں حاصل کرنیاں، اوہدے لئی ضروری ہوندا کہ تہاڈی جیہڑی سلپ فیلڈنگ ہیگی اوہ اچھی ہووے، تہاڈے جیہڑے شارٹ کیچنگ پوزیشن نیں اوتھے تسیں کیچ ڈراپ نہ کرو۔ تے نواں امتحان آ پاکستانی ٹیم لئی، اسیں دعا ہی کر سکدے ہاں کہ اچھا پرفارم کرے۔ بالکل یوسف صاحب، اسیں بیٹنگ دی تعریف کرتی ہے، پریکٹس میچ وچ بابر دی وی سنچری آ گئی، اذان اویس، شان مسعود تے سلمان آغا دا بلہ وی چل گیا، لیکن بولنگ وچ تہانوں لگدا ہے کہ اسیں بہت پچھے ہاں ویسٹ انڈیز توں؟ عامر جمال، محمد علی T20 چ پرفارم کر کے آئے نیں تے نال محمد عباس وی تے خرم شہزاد، ایہہ 130، 135 دی بال کردے نیں۔ ساڈے کول کوئی اینا امپیکٹ فل بولر نہیں ہیگا جیہدے کول مختلف ویری ایشنز ہون۔ بالکل تسیں ٹھیک ہے، ساڈے کول اوہ، جی، نہیں ہے کہ اوہ بآسانی ویسٹ انڈیز ٹیم نوں دو واری آؤٹ کر سکدے ہے نیں۔ تے ساڈا جنا وی یعنی کہ بولنگ لائن ہے، ان ایکسپیرینس ہیگی آ، صرف ایہناں چ اکو ہی بندہ ہے جیہڑا اچھا، اوہنوں کہہ سکدے ہیگے آں کہ اوہ محمد عباس ہے۔ جی۔ لیکن ایہہ جیہڑیاں کنڈیشن نیں، ایہہ محمد عباس لئی سازگار نہیں ہیگیاں۔ ہاں، جدوں انگلینڈ جائے گا، فیر اسیں کہواں گے کہ اوتھے یعنی کہ ساڈا نمبر 1 بولر محمد عباس ہوئے گا۔ ساڈی بولنگ لائن دی جیہڑی یعنی کہ ساڈے تہانوں اک چاہیدی اس میچ دے وچ، T20 one day format الگ ہوندے نیں۔ جی۔ تے تہانوں تھوڑے تے ایتھے تہانوں لمبے لمبے سپیل کرن دی لوڑ ہوندی ہے۔ کم سے کم اک جیہڑا بولر ہیگا، اوہنوں 18 توں 20 اوور اک دن چ کرنے پیندے نیں ٹیسٹ میچ دے وچ۔ تے ایہہ جیہڑے منڈے جنہاں نوں سلیکٹ کیتا ہیگا، سارے اوہ منڈے نیں جیہڑے اجے ناتجربہ کار ضرور نیں، لیکن ڈومیسٹک چ ایہناں نے ضرور پرفارم کیتا ہیگا۔ تے ایس ویلے ساڈے کولوں حقیقت ایہہ آ کہ دستیاب بولر ایہی سن جیہڑے ودھیا سن۔ تہانوں باقی پتہ، نسیم شاہ the fitness دے معاملات اجے تک چل رہے نیں۔ شاہین شاہ آفریدی دا، اوہناں نوں تاں اوہناں دی بیہیویئر دی وجہ توں، اوہناں the form دی وجہ توں اوہناں نے ریڈ بال واسطے اب ہن کنسیڈر کرنا ہی چھڈ دتا ہیگا۔ بالکل۔ ایہہ یعنی کہ وری سائن ساڈے لئی بالکل ہے، بولنگ لائن ساڈی ہے، بیٹنگ لائن تھوڑا جیہا سانوں ایڈوانٹیج ہو سکدا ہیگا کہ اگر بابر اعظم سکور کر جے، اذان اویس نے جس طرح ہن رنز کیتے نیں، اینا بڑا کرے۔ جیہڑی بولنگ ہیگی آ، بالکل ساڈی کمزور ہیگی ویسٹ انڈیز دے مقابلے وچ۔ جی جی۔ تے صرف ساجد خان تے علی عثمان جیہڑا نواں بولر ہے، ایہہ وکٹاں بنان گے تے فیر اوتھے فائدہ مند ہو سکدے نیں، ورنہ ایہناں کول بہت زیادہ سانوں توقعات رکھن دی لوڑ نہیں ہیگی آ۔ فیر اسیں کہواں گے کہ ساڈی ٹیم نوں پرفارمنس نال قوم دی لوڑ وی میدان چ پوے گی۔ بالکل جی، ٹف چیلنج تے ہوئے گا پاکستان واسطے، لیکن ایہہ گھوڑا تے ایہہ گھوڑے دا میدان پتہ چل جائے گا۔ یوسف صاحب، ذرا قومی ہاکی دی اسیں گل کردے آں تے اچھی خوشخبریاں وی آ رہیاں نیں، کیونکہ 27 جولائی توں کوریا دی نیشنل ٹیم آ رہی اے۔ کنا ٹف ہوئے گا ساڈے واسطے؟ کجھ لوک تے ایہہ وی کہہ رہے نیں کہ چلو کوریا نوں تے اسیں ہرا وی دیواں گے، کوئی بیلجیم، آسٹریلیا ورگی ٹیماں نال ساڈا مقابلہ ہونا چاہیدا، جے کھلاڑیاں دا حوصلہ، جیہڑا سکل لیول اے، اوہ وی ودھے۔ ہن تے ویسے وی گورے کوچ وی آ گئے نیں، کوئی شکوہ شکایت نہیں ہونی چاہیدی۔ مفاد جی، نال ایہہ کہ ہر میچ وچ چھ چھ گول کرنا شروع کر دے، ساڈے رزلٹ نہیں آن گے۔ اور ایہہ ساڈے پیچھے نیں، اوہناں the advantage ساڈے اپنا پاکستان آ رہی ہیگی، جیہڑا یعنی میچ پاکستان اس نے کھیڈی ورلڈ کپ جی جا کے کھیلنا۔ پاکستان ٹیم دا ٹائم تک لگیا ہویا ورلڈ کپ دی تیاریاں دے حوالے نال لے کے اسلام آباد دی، جیہدے وچ گورے کوچ وی اک دفعہ آ گئے نیں، مینجمنٹ ساری چینج کیتی گئی ہیگی آ۔ تے کوریا کول کھیل ساڈا پیش کراں گے، لیکن ورلڈ کپ چ فیر اوہی ساڈا لئی اک مشکل چیزاں بن گئیاں۔ سانوں بہت زیادہ خوش فہمی چ مبتلا نہیں ہونا چاہیدا ہیگا۔ ساڈی جیہڑی جی۔ ورلڈ کپ نہیں، لیکن ایہہ جیہڑیاں ساڈیاں سامنے آن گیاں، اس توں بعد ایشین گیم ایسا اک پلیٹ فارم ہیگا جتھے سانوں پرفارم کرن دی لوڑ ہوئے گی، کیونکہ ایشین گیم کوالیفائر ہیگے نیں اولمپکس دے۔ اگر اسیں فائنل چ پہنچن چ کامیاب، گولڈ میڈل اسیں جت لیا، تاں فیر اسیں اولمپکس دے وی کوالیفائی کر جاواں گے تے اگے ورلڈ کپ دے واسطے وی ساڈی راہ جیہڑی اے ہموار ہو جائے گی۔ لیکن ایس ویلے اگر اسیں ایہہ توقعات لا لئیے کہ غیر ملکی کوچ آ گئے نیں تے ہن ساڈی ٹیم اکدم اوہ ٹاپ کلاس بن جائے گی، ایہہ بالکل نہیں ہو سکدا ہیگا۔ سانوں مزید انتظار کرنا پوے گا۔ کم سے کم سانوں وی جیہڑی ایشین گیمز تک ایہناں نوں ٹائم دینا پینا، اس توں بعد اسیں ایہناں نوں پچھ دساں گے کہ تہانوں اسیں پیسے وی دتے نیں، تہاڈے تے سارا اینا خرچہ وی کیتا ہیگا گورنمنٹ نے، منڈیاں نوں ساریاں سہولیات وی دتیاں نیں، تے فیر اس توں بعد ہی کجھ تبدیلیاں دے بارے سوچ سکدے آں۔ اس ویلے نہ ساڈے کول منڈے نیں، اس توں بعد ایہی جیہڑا دستیاب ٹیلنٹ ہیگا، 27، 28 منڈے، ایہی ساڈا بہترین اس ویلے اک ساڈے کول اپرچونٹی ہیگی ایہناں نوں کھلان دی۔ اس توں بعد ساڈے پچھے بالکل اک بہت وڈا گیپ ہیگا۔ جی۔ جیہڑے جونیئر منڈے نیں، بہت زیادہ جونیئر نیں، نا تجربہ کار نیں، اسیں اوہناں نوں جلدی جیہڑا ایکسپوژر نہیں دے سکدے انٹرنیشنل ٹورنامنٹ دے وچ۔ ایہی جیہڑے منڈے ہے نیں، ایہی جیہڑا سسٹم اے، ایہنوں سانوں تھوڑا جیہا صبر دے نال تے سانوں انتظار کرنا پئے گا کہ وقت گزرے۔ یوسف صاحب، کجھ لوک فیر ایہہ رائے وی رکھدے نیں کہ ایہہ ٹیلنٹ صرف پنجاب تیکر محدود اے، مطلب بلوچستان، سندھ یا کے پی دی سائیڈ توں سانوں نظر نہیں آندا۔ ایہی وجہ اے کہ ساڈے کول، جیویں تسیں کہہ رہے او، دستیاب بالکل لمیٹڈ جیہا ہوندا اے، اسیں زیادہ توجہ وی نہیں دیندے نوجوان کھلاڑیاں اتے۔ مفاد جی، بالکل ٹھیک کہہ رہے او کہ تسیں۔ جیہڑی ایس ویلے زیادہ تر جیہڑی ہاکی ہیگی آ، اوہ کوئی کہہ لو کہ 80% جیہڑی پاکستان دی ہاکی ہیگی آ، اوہ پنجاب چ ہو رہی اے۔ پنجاب وچ وی یعنی کہ جیہڑے مین جیہڑے سینٹر نیں، اوہ لاہور دے سینٹر ہے نیں۔ جی۔ ایتھے چار پنج اکیڈمیاں ہے نیں، جس طرح اگر تسیں ذکر کرو خواجہ جنید اکیڈمی، توقیر ڈار اکیڈمی، رانا ظہیر اکیڈمی، پاک ہیرو کلب دے نال نال چار پنج ہور کلب ہے نیں جتھے مسلسل ہاکی ہوندی ہیگی اے۔ جی۔ اس توں بعد کجھ ہے نیں جیہڑے منتظمین جیہڑے ہاکی گوجرہ چ کروا رہے نیں، فیصل آباد وچ کجھ چیزاں ہو رہیاں نیں۔ ایہہ سارے جیہڑے منڈے ہے نیں، اوتھوں ہی یعنی کہ دو دو کر کے منڈے اگے آ رہے نیں۔ جی۔ تے پچھے اک بالکل بہت زیادہ اک گیپ ہے، یعنی کہ جیہڑے باقی صوبے ہے نیں، اوہناں چ ہاکی بہت زیادہ کروان دی لوڑ ہیگی سانوں۔ اوتھے وی ٹیلنٹ ضرور ہے، لیکن اوہناں بچیاں نوں اجے تک موقع نہیں ملدے پئے نیں۔ تے ایہہ اوہناں پاسے جدوں تک اسیں توجہ نہیں دیاں گے، ساڈا جیہڑا پول آف پلیئرز ہیگا، اوہ نہیں ودھے گا۔ کم سے کم جدوں 500 اکو جیہے منڈے، اکو جیہے 19-20 دے فرق نال ساڈے کول موجود ہون گے، تے اوہ توں بعد ساڈا جیہڑی پلیئنگ 11 وی اچھی بنے گی تے ساڈے کول بیک اپ وچ وی اچھے منڈے ہون گے۔ ایس ویلے کوئی کم ایسا نہیں ہو رہیا جیہدی وجہ توں کجھ اسیں امید لائیے کہ جی ایہہ 2-3 مہینیاں چ رزلٹ آنا شروع ہو جان گے۔ کم از کم سانوں ایہہ سارے اچھے رزلٹ لین واسطے 2 سال دا وقت چاہیدا ہیگا۔ 2 سال وچ پوری محنت کیتی جاوے، سارے جنے وی ہاکی اولمپیئن ہے نیں جیہڑے اجے وی کھیل نال پیار کردے نیں، اوہناں نوں اپنی اپنی سطح تے کلباں، اکیڈمیاں چ جا کے کم کرن دی لوڑ ہیگی۔ جی۔ ساڈی بدقسمتی ایہہ ہے کہ قومی کھیل دے یعنی کہ عملی، یعنی بیانات بہت زیادہ آندے نیں تے عملی کم کوئی نہیں کردا ہیگا۔ ہر بندہ ایہہ چاہندا کہ ساڈی ٹیم رزلٹ اچھا دیوے، انڈیا نوں ہرا دیوے، انگلینڈ نوں ہرا دیوے، بیلجیم نوں ہرا دیوے، آسٹریلیا نوں ہرا، لیکن کوئی بندہ اوہدے لئی پریکٹیکلی کم میدان چ کوئی نہیں کرن نوں تیار۔ صرف خبراں چ بہہ کے، واٹس ایپ گروپاں چ بہہ کے بیان بازی کردے نیں تے عملی طور تے جیہڑی ہاکی ہیگی آ، اوہ بہت محدود جگہ تے ہو رہی اے، جیہدی وجہ توں اجے تک پاکستان دی ہاکی زندہ ہیگی آ۔ اگر ایہہ لوک وی جیہڑے یعنی کہ ایس ویلے کم کر رہے نیں ہاکی دی، اوہ میں کہنا کہ بہت وڈی خدمت کر رہے نیں پوری قوم واسطے۔ اگر ایہہ لوک وی بدظن ہو جان، پچھے ہٹ جان، تاں فیر ساڈی ہاکی دا بالکل ہی، بالکل جنازہ ہی نکل جاوے۔ بالکل جی، گراس روٹ تے کم ہون دی ضرورت ہے تے ٹیلنٹ ہنٹ ہوئے صرف پنجاب وچ نہیں بلکہ دیگر صوبیاں وچ، دیگر علاقیاں وچ وی۔ تے امید کردے ہاں کہ جی کوریا دے خلاف اسی شاندار پرفارم کرن، فیر اگے ورلڈ کپ دا وڈا امتحان ساڈے واسطے تیار ہے۔ بہت بہت شکریہ یوسف صاحب تہاڈے وقت دا۔